بنوں چھاؤنی تے خودکش حملے اچ اٹھ جوان شہید، جوابی کارروائی 10 دہشت گرد ہلاک۔ پاک فوج دے شعبہ تعلقات عامہ ISPR دے مطابق 15 جولائی دی صبح 10 دہشت گرداں دے اک گروہ نے بنوں چھاؤنی تے حملہ کیتا تے چھاؤنی اچ داخل ہون دی کوشش کیتی، جنہوں سیکیورٹی فورسز دے اہلکاراں نے ناکام بنا دتا۔ حملے دے دوران دہشت گرداں نے بارود توں بھری گڈی چھاؤنی دی دیوار توں ٹکرا دتی۔ ایس خودکش دھماکے دے نتیجے اچ دیوار دا اک حصہ ڈگ پیا تے ملحقہ انفراسٹرکچر نوں نقصان پہنچا۔ حملے اچ پاک فوج دے اٹھ بہادر سپوتاں نے جام شہادت نوش کیتا، جیہدے اچ نائب صوبیدار محمد شہزاد، حوالدار ضلع حسین، حوالدار شہزاد احمد، سپاہی اشفاق حسین خان، سپاہی سبحان مجید، سپاہی امتیاز خان، سپاہی ارسلان اسلم تے فرنٹیئر کانسٹیبلری دے لانس نائیک سبز علی شامل نیں۔ ISPR دے مطابق آپریشن اچ پاک فوج دے دستاں نے مؤثر طریقے توں دہشت گرداں دا مقابلہ کیتا۔ سیکیورٹی فورسز دی مؤثر کارروائی اچ تمام 10 دہشت گرداں نوں جہنم واصل کر دتا گیا۔ سپریم کورٹ دے فیصلے تے عمل درآمد لئی الیکشن کمیشن دا اجلاس جمعرات نوں طلب۔ اجلاس جمعرات نوں صبح 11 وجے الیکشن کمیشن دے دفتر اچ ہوئے گا، جیہدے اچ سیکرٹری الیکشن کمیشن، الیکشنز تے لیگل ونگز دے سربراہان الیکشن کمیشن نوں بریفنگ دین گے۔ اجلاس اچ سپریم کورٹ دے آرڈر دی روشنی اچ اس تے عمل درآمد دے مختلف پہلوآں تے غور کیتا جائے گا۔ واضح رہوے کہ سپریم کورٹ نے پشاور ہائی کورٹ تے الیکشن کمیشن دا فیصلہ کالعدم قرار دیندے ہوئے مخصوص نشستاں PTI نوں دین دا حکم دتا سی۔ سپریم کورٹ نے تحریک انصاف نوں پارلیمنٹ تے صوبائی اسمبلیاں اچ بطور جماعت وی قرار دتا۔ دوسری جانب مخصوص نشستاں پاکستان تحریک انصاف، PTI نوں دین دے معاملے تے مسلم لیگ ن نے نظرثانی درخواست وی سپریم کورٹ اچ دائر کر دتی اے۔ نیا توشہ خانہ ریفرنس، نیب ٹیم عمران خان توں تفتیش لئی اڈیالہ جیل پہنچ گئی۔ جیل ذرائع دے مطابق بانی چیئرمین PTI تے انہاں دی اہلیہ بشریٰ بی بی دے نئے توشہ خانہ ریفرنس اچ گرفتاری توں بعد دونوں ملزمان توں اج تفتیش دا تیسرا روز اے۔ نیب دی ٹیم ڈپٹی ڈائریکٹر محسن ہارون دی سربراہی اچ اڈیالہ جیل پہنچ گئی اے، جو بانی چیئرمین PTI تے بشریٰ بی بی توں نئے توشہ خانہ ریفرنس دے حوالے توں تفتیش کرے گی۔ واضح رہوے کہ نیب ٹیم نے گزشتہ روز وی بانی PTI Imran خان تے انہاں دی اہلیہ بشریٰ بی بی توں 3 گھنٹے توں زائد دی تفتیش کیتی سی۔ نیب ٹیم نے توشہ خانہ دے نئے ریفرنس اچ 13 جولائی توں گرفتاری ظاہر کیتی سی، جس توں بعد احتساب عدالت دے جج محمد علی وڑائچ نے 14 جولائی نوں دونوں ملزمان دا 8 روزہ جسمانی ریمانڈ منظور کیتا سی۔ تاجراں نے پٹرولیم مصنوعات دی قیمتاں اچ اضافہ مسترد کر دتا۔ مرکزی تنظیم تاجران پاکستان نے حکومت دی جانب توں پٹرولیم مصنوعات دی قیمتاں اچ اضافے نوں مسترد کردے ہوئے کہیا ہے کہ حکومت اپنے اخراجات گھٹ کرن دی بجائے عوام تے مسلسل ظلم ڈھا رہی ہے۔ تنظیم دے صدر کاشف چوہدری نے اپنے اک بیان اچ کہیا ہے کہ عوام لئی دو وقت دی روٹی دا حصول مشکل ہو چکا ہے تے ایس تے پٹرولیم مصنوعات دی قیمتاں اچ اضافہ کر دتا گیا ہے، جیہدے توں ملک اچ مہنگائی دا نیا طوفان آئے گا۔ انہاں نے کہیا ہے کہ بجلی تے گیس دی قیمتاں دے باعث پیداواری لاگت ناقابل برداشت حد تک ودھ چکی ہے۔ بجلی تے گیس دی موجودہ قیمتاں اچ کاروبار جاری رکھنا ناممکن ہو چکا ہے۔ واضح رہوے کہ حکومت نے بجلی توں بعد عوام تے پٹرول بم گراندے ہوئے پٹرولیم مصنوعات دی قیمتاں اچ 9.99 روپے فی لیٹر تک اضافہ کر دتا ہے، جس دے مطابق پٹرول دی نویں قیمت اچ 9.99 روپے فی لیٹر تے ہائی سپیڈ ڈیزل دی قیمت اچ 6 روپے 18 پیسے بڑھائی گئی ہے۔ پٹرولیم مصنوعات دی نئی قیمتاں دا اطلاق گزشتہ شب 12 وجے ہو گیا ہے، جو اگلے 15 دن تک نافذ رہن گیاں۔